سوائے ابراہیم علیہ السلام دے کسی نے اعزاز نصیب نہ ہویا. ابراہیم علیہ السلام کو اعزاز حاصل ہویا. اے ابراہیم میرا گھر بنا. حضرت ابراہیم علیہ السلام نے خدا کا گھر تعمیر فرمایا. گھر مکمل ہو گیا. آخیا منگ لے جو کوئی منگنا ہی. وہ مولوی مسجد بنوا دے وے, مدرسہ بنوا دے وے. وہ خوش ہوتا ہے کہ ویکھو جی میں مسجد بنوائی, مدرسہ تعمیر کروایا, دین کی خدمت کی تھی. تے جڑا خدا کا گھر بنایا, جڑا بیت اللہ بنایا, خانہ کعبہ تعمیر کرے, انہوں خلید اللہ آتے ہیں. ابراہیم علیہ السلام کو آگیا اے ابراہیم مانگ لے جو کوئی منگنا ہی. زبان مبارکہ وچوں الفاظ نکل گئے, ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. یا اللہ ایسا نبی مبعوث فرما جڑا دنیا دے اوتے آوے تے لوکاں دے دلاں دی میل کچیل ختم کر دے, زنگ ختم کر دے وے, کفر ختم کر دے وے, اسلام دا بول بالا آوے. اس واسطے میرے دوست سرکار نے فرمایا انا دعوت ابراہیم, او لوگوں میں تے ابراہیم علیہ السلام دی دعا